وبرکاتہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ اکبر اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ لا شریک لہ محمد اشہد ان محمد محمد رسول اللہ اللہم صلی علی محمد۔ لا حول ولا قوة الا باللہ۔ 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 اللہ اکبر اللہ اکبر۔ لا الہ الا اللہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ بارک علی محمد وعلی آل ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة مقام محمودا الذي وعدته۔ الحمد للہ وسلام علی عباده الذین اصطفیٰ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ فوسوس الیہ الشیطان قال یا آدم هل ادلک علی شجرۃ الخلد وملک لا یبلی فأکلا منها فبدت لهما سوآتهما وطفقا یخصفان علیہما من ورق الجنہ وعصى آدم ربه فغوى ثم اجتباه ربه فتاب عليه وهدى
قال اهبطا منها جميعا بعضكم لبعض عدو فإما يأتينكم مني هدى فمن اتبع هدايا فلا يضل ولا يشقى ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لما حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى وكذلك نجزي من أسرف ولم يؤمن بآيات ربه ولعذاب الآخرة أشد وأبقى۔ واجب الاحترام سامعین کرام، قرآن مجید دا 16واں پارا سورہ طٰہٰ 120 نمبر آیت تو لے کے 127 تک میں تواڈے سامنے تلاوت کی ہیں۔ قرآن مجید کئی جگہ حضرت سیدنا آدم علیہ السلام دا واقعہ بیان ہویا، اس جگہ بھی بیان ہویا، اور جو ایک ٹکڑا میں تواڈے سامنے پڑھیا۔ قرآن مجید اپنی گل سمجھاؤن واسطے جڑے اسلوب اختیار کردہ، جڑے سٹائل انہیں اپنائے، انہاں چ ایک تاریخ بھی ہے کہ گزشتہ واقعات جڑے انہوں دے حوالے دیندا بھائی جو کچھ بیان کیتا جا رہا ہے انہوں سمجھنی پچھلیاں گلاں بھی جڑیاں انہوں ذہن چ کرو تانوں پتہ لگے کہ قرآن مجید کوئی انوکھی گل نہیں دسدا، یہ آزمائیاں ہوئیاں، پرکھیاں ہوئیاں، مسلمہ باتاں جڑیاں جب تو زمین تے انسان آیا چلیاں آ رہی۔ حضرت آدم علیہ السلام جدو زمین تے آئے اس وقت بدمہ راستہ ہو چکی سی، آسمان کھڑا سی، زمین بنی سی، دریا بہہ رہے سی، پہاڑ قائم سی، پرندے چہچہاؤندے سی، پھول کھردے سی، سورج چاند آؤندے سی، بالکل جویں محفل راستہ ہوندی نا بن چکی سی، مگر مہمان خصوصی نہیں سی آیا، جس لیے سارا انتظام ہویا سی کوئی نہیں سی آیا۔ آدم علیہ السلام دی حیثیت قرآن پاک دے اندر میں اور تسی بھی انہاں دے بچے ہیں، سارے دی حیثیت ہے بے اسی نہ کوئی حقیر شے ہیں نہ کوئی گھٹیا مخلوق ہیں۔ هو الذی خلق لکم ما فی الارض جميعا، زمین دے اندر جو کچھ اللہ پاک فرماؤندا سب تہاڈی بنا لکم، تہاڈے واسطے، انساناں واسطے سارا میں انتظام کیتا اور اہتمام کیتا، انسان جڑے انہاں دی ضرورت ہے۔ اور اس آیت کریمہ چ علماء نے چیز کڈی کہ لوگ حلال دا ہر وے پوچھتے رہندے کیا بھی حلال ہے، کیا بھی حلال ہے کہ نہیں، یہ پوچھن دی لوڑ نہیں، ہر شے جڑی ساڈے لئی پیدا ہوئی ہے سوائے انہاں چند چیزاں جڑیاں اللہ کہہ دوں گا حرام ہے، حلال لبن دی لوڑ نہیں۔ خلق لکم ما فی الارض جميعا، اس آیت نے ہر شے حلال کرتی ساڈے لئی، جو بھی زمین دے اندر ہے ساڈے لئی بنی۔ الاصل فی الاشیاء بہا، اس تو علماء نے ایک نتیجہ کڈ لیا کہ ہر شے جڑی وہ بذات خود حلال ہی حلال ہے، سوائے جو ناپاکی کوئی آ جائے یا حرمت آ جائے، حرام دی دلیل کچوں لبنی پینی ہے، حلال اپنے آپ۔ اور سورہ جدوں لقمان پڑھتے اتنے تو اللہ نے سارے آسمانہ زمینوں کا کہتا کہ آسمان بھی اور زمین بھی جڑے سارے تہاڈی خاطر کھڑے کی۔ اس تو انسان دی حیثیت اس کائنات دے اندر بہت عظیم ہے، بہت بلند ہے۔ صرف قرآن مجید دا کمال ہے، دنیا دی کسی کتاب نے انسان نے شان نہیں دیتی جڑی قرآن نے دیتی۔ اتنے بہت گھٹیا مخلوق ہے، بڑا مجرم ہے، بڑا قصوروار ہے، بدکار ہے، حتیٰ کہ دین عیسوی دی ساری بنیاد ہی اج اس تے ہے کہ آدم گناہ کیتا تے آدم مجرم ہو گیا، اس وہ نسل نطفے چو دی ساری اولاد چ آ گیا، یہ پاویں نبی جمدے پاویں ولی بنتے سب مجرم ہے، سب گناہ گار ہے، سارے جہنمی ہیں، نبی بھی پکے دوزخی ہے، کوئی جنت نہیں سی جا سکتا۔ اللہ نے پھر رحم کیتا بھی ہنے عملانہ نہیں بخشے جا سکتے، ساری نسل گندی ہو چکی ہے، اپنے بیٹے نوں بھیجیا بھی تو کسی انسان دا بیٹا نہیں، میرا بیٹا ہے، جا انہاں دے گناہ اٹھا تے سولی چڑھ تے انہاں دے تھاں مار کا، انہیں کفارہ دیتا۔ اے سارا دین عیسوی اس گل تے کھڑا کہ آدم علیہ السلام رو دی ساری نسل مجرم ہے، بدکار ہے، اور اس بدکاری تو انہاں دی جان چھوٹی نہیں سکتی، نیکیاں نہ نیک بن ہی نہیں سکتے، قصہ ہی ختم، سارا کاروبار ہی تباہ کر کے رکھتا۔ اللہ نے آکھا جھوٹ بول، بالکل جھوٹ بول دے۔ اور مسلمانوں کی بدقسمتی ہے جلی میں آدم علیہ السلام کا قصہ چنے آج کہ قرآن دعائی دینا ہے کہ توبہ آدم علیہ السلام دی آسمان سے قبول ہو گئی سی، زمین سے مجرم بن کے نہیں آیا، مگر یہ بھی یہود نصارہ دے زیر اثر وہی کہانیاں کہ آدم علیہ السلام نے اللہ نے لنکا سر دیتا، ہوا نوں جدے سر دیتا، روندے کراندے رہے، کئی سو سال بعد آنسو بہا کے پھر مکے کٹھے ہوئے عرفات دے میدان، اتنے ایک چبوترا بنایا جبل رحمت تے، کتھے کٹھے ہوئے سی لوگ نفر پڑھتے پھرتے، سب افسانے ہیں، خرافات ہے، بکواس۔ نہ آدم ہوا مکے گئے، نہ کٹھے ہوئے، نہ وچھوڑا پیا، نہ جدے جدے سٹے گئے، دونوں کٹھے آئے۔ اے داغ جڑا معمولی جہا لگا سی جس انہاں دا گناہ کوئی بھی نہیں،
گناہ نہیں کرنا چاہیے. وہ ٹھیک ہے انہوں کی شان بڑی اچھی جس پر اللہ نے انہوں بھی نہیں چنگا جانیا, مگر وہ گناہ شرا کوئی نہیں, نہ آپ ارادہ کیتا کام غلط کرن دا. بہت ابلیس نے دھوکھا دیتا, قسماں کھادیاں اور کئی مدت مگر پیا رہا, خدا دے نام تے بھول گیا, نیت فطور نہیں سی. اور بڑی اعلیٰ شاید در پہ ہو کے غلطی ہوئی کہ فرشتے بن جاؤ گے تو ہمیشہ لیے زندہ رہو گے, تسی اللہ دے قرب چ رہو گے. مغالطہ دیتا ہوں, نہ آدم دے اپنے اندر کوئی خرابی سی, نہ نیت دے اندر کوئی خلل سی, دھوکھا دیتا. اور پاک اتھے ہی ہو گیا جی میں قرآن پاک سے پڑھنا, کیونکہ اس کہانی نے دین اسلام کی جڑ وڈ کے رکھتی کہ آدم مجرم دی حیثیت زمین سے آیا, سارا دین ٹیڑھا ہو کے رہ گیا. جتھے خلیفہ ہو کے آیا سی, بے زمین تیرے لیے بنی ہے, انی جائل فی الارض خلیفہ. ادھے تے نام و نشان بھی نہیں سی جدو اللہ تعالیٰ نے کہا میں زمین دا چارج دین لگا, یہ حکومت دینی ہے, یہ چلا کے وکھاؤ گا میں زمین. اس تو اس دنیا تے آدم علیہ السلام دا ہونا اس طرح ہی ہے جی میں کوئی افسر اپنے حلقے جانا. قصوروار والی گل جی اتھے ہی مک گئی. یہ جی قرآن شریف نے ویخ لیں اور انہیں کہانیاں تو کنا تے ہاتھ رکھنے تے انہوں پتہ لگتا بھی وہ گل اتھے ہی مک گئی. ٹھیک ہے, ابلیس دے قسماں کھان تے وہ ورگلا. اور سورہ آراف تے اللہ پاک فرمایا ایک ادھے دن کی گل بھی نہیں, فَضَلَّاهُمَا بِغُرُورٍ. شیطان کئی مدت آندا رہا اور طریقے نہ قسماں کھا کے دھوکے دے, آہستہ آہستہ اپنے ٹب تے لیا دھوکھا دے کے. دَلَّاهُمَا, بڑی محنت کرنی پئی انہوں نے. آدم علیہ السلام کو مجرم آدمی سی, انہوں نے آخیا کی تو آنا پھرنا, اللہ نے سانو روکیا. کہنے لگا نہیں روکیا کوئی نہیں, کھا رہو گے فرشتے بن جاؤ گے, سدا زندے رہو گے, اللہ دے حضور زندہ رہو گے. مغالطہ دے. مگر اللہ پاک فرماؤں نہیں, آدم علیہ السلام نے جڑی توبہ کرنی تھی اتھے کیا جب اللہ تعالیٰ کی طرفوں اسے وقت کپڑے اتارے گا. ہوں یہود نصارا نامراد نے جنہیں نہیں کتاباں پڑھیا جی ساریاں کتاباں چرایا. کی تہاڈیاں کتاباں چرایا؟ کتاب پیدائش کٹ کے پڑھو تو ادھروں قرآن پڑھو تو انہوں پتہ لگے کہ ایک پاسے نیرا ہی اندھیرا تو ایک پاسے نیرا ہی نور. نہ آدم علیہ السلام نے فرشتیاں دے سجدہ کرن دا اتنے ذکر ہے, نہ اتنے شیطان دا کوئی ذکر ہے. سپ دا ذکر ہے کہ سپ نے انہوں نے گمراہ کیتا اور سپ نو رب نے سزا دیتی بھی تو ہن ٹھڈ پرنے تریا کریں گا اور اس پر انہوں زمین دی مٹی نکلیا کریں. اور کتھے ابلیس کتھے سپ ہے. اور نال توبہ دا سرے تو ذکر نہیں پہ, انہوں دعا نے کوئی توبہ کی کسی قسم کا کوئی بیان. اور درخت بھی دو دسے اب اتنے دو درخت سی جنہوں کے بارے رب نو بڑا خطرہ سی بھی آ نیکی بدی دے علم دا درخت ہے, جے آدمی نے چکھ لیا تو یہ تو میرے جنا علم ہو جانا. دوجا زندگی دا درخت ہے, جے بھی کھا لیا تو انہیں مرنا کوئی نہیں. ایک کھا لیا نا جدوں اللہ نے آخیا لو ایک کام تے میرے برابر ہو گیا ہوں جداں مینوں علم ہوتا ہے, اے دوجا بھی نہ کتے کھا لیا چھتی چھتی کٹ ہوئے. یہو جہاں خرافات اور بےہودہ شیاں دے قرآن نے اتوں لیا. قرآن ایک پاک موتی ہے, چمکدا آسمان دے ستارے کی طرح, تسی اندھیرے لئی پھر دے. تو آدم علیہ السلام دا اللہ پاک فرماؤں کہ جس ویلے غلطی, اور یہ بھی کیا ہے کہ آدم علیہ السلام تے حوا پہلا ننگے پھردے تھے. انہوں نے اینی عقل بھی نہیں سی بسی دونیں ننگے ہاں, ذرا نہیں سی شرم آتے. جدوں کھانا کھادا پھر انہوں دی اکھاں کھولیاں بسی تے ننگے, پھر انہیں کپڑا لینا شروع کیتا پتے تک. قرآن دا نہیں پہلا ٹکے سی سزا دے طور اللہ نے آخیا جنت دا لباس تو سروا لیا. جی میں وردی سروا رہی تھی نا کہ انسپیکٹر دی تو غلط کیتا, اتار فوجی پولیسی وردی اتر گئی. اس لیے آدم حوا متنبع ہوئے, انہوں نے ہوش آئی بھی یہ حرامزادے سارے نال دھوکھا کیتا, بجائے جنت رہن دے تو الٹا سانو اتوں نکلن دا حکم ہو گیا. اللہ پاک نے دو بڑی حکم دہرایا, اے قرآن پاک تے نظر کریں. سورہ بقرہ اللہ پاک فرماؤندے جسے دانا کھادا نافرمانی وکل نہبتوا بعضکم لبعض عدو. یہ چھوٹی جی گل نہیں, جی میں جدو کانٹا بدلنی نا ریل اس ویلے نہیں بندے نوں پتہ لگتا بھی یہ کین ہن چلی, پھر ہزاراں میل دا فاصلہ دواں لائناں. اے دواں کساں زمین اسمان دا فرق ہے. اگر یہ مجرم بن کے آیا پھر دی حیثیت ہو رہا ہے, پھر اتوں جنی جلدی جان چھڑائے ترکے دنیا کرے, راہب بنے, جنگلاں غاراں نوں دوڑ جائے, جیل خانے کون رہنا چاہتا پھر. تے جے خلیفہ ہے اپنی کرسی تے بیٹھا اور چارے سنبھالیا پھر چھڈنا نہیں اس دنیا. پھر انہوں بنا کے وکھاؤنا, سنوار کے اللہ نوں وکھاؤنا بھائی جے میں نے ٹکڑا دتا ہی تو ویخ میں پھر کیسا انتظام کیا. اور اسے حسن انتظام لیے زمین سے آیا, مجرم نہیں. پہلا حکم یہی ہے کہ نکل جاؤ اتوں. مگر اتنے پھر اللہ پاک فرماؤندا جدوں یہ چیز ہوئی حکم آیا کہ چلے جاؤ. فتلقى آدم من ربه کلمات. اتنے روایتاں دی لوڑ سی, قرآن ہی پڑھ دے کہ آدم اور حوا دونوں نے پھر اپنے رب کو کچھ کلمے سیکھ لے. جب ڈانٹ پئی انہوں نے احساس ہو گیا کہ بہت غلطی ہوئی ہے, یہ شیطان نے دھوکھا کیا. شرمندے ہوئے کہ جڑا شرمسار ہوں اللہ اتنے نگاہ کرم کر, اللہ اس بندے کو سنبھال لیں گا. اس تو پھر فرماؤں رب جدوں انہوں نے دل شرمساری پیدا ہوئی انہوں نے پھر لفظ بھی میں سکھائے
ਤੇ ਹੁਣ ਆਹ ਕਲਮੇ ਕਹੋ ਜਿਹਨਾਂ ਤੁਹਾਡੀ ਜਾਨ ਛੁੱਟ ਜਾਏ, ਉਹ ਸੂਰਾ ਆਰਾਫ 'ਚ ਅੱਲਾ ਨੇ ਬਿਆਨ ਕਰ ਰੱਬਾਨਾ ਜ਼ਲਮਨਾ ਅਨਫੁਸਨਾ व इन लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल ज़ालिमीन। दोवें दुआई दे उठे कि मौला वर्दी साडी उतर गई, नंगे हो गए, उसे पत्ते नाल अपना आप ढकिया, बुरा है असीं अपना आप तबाह कर बैठे, जे तू ना बख्शे रहम ना करें साडा कोई ठिकाना। अल्लाह फरमाउंदा फतलक्का आदम मिन रब्बिही कलिमातिन फताब अलैह, दुआ ने अपने रब कोलों कलमे सीख लै, अल्लाह ने उन्होंने तौबा कबूल कर ली। तौबा कबूल करी तो बाद आना हुक्म उतर जाओ ज़मीन ते, इत्थों भी ना अकल आई बे रब से पहला क्या निकल जाओ, वो नाराज़गी का हुक्म सी, मगर जो तौबा कर ली फताब अलैह इन्नहु हुवत तव्वाबुर रहीम। रब नूं तौबा कबूल करना किहड़ी देर लगनी सी, बहुत ही तौबा कबूल करने वाला तो बड़ा ही मेहरबान। कुल नहबितू मिनहा जमीआ, फिर क्या कि चले जाओ, ये हुण सज़ा का हुक्म नहीं हो सकता, वो गल मुक गई, तौबा कबूल हो चुकी, अल्लाह ताला रहम फरमा जा। हुण दोबारा उतरना असल ड्यूटी ते आउणा, जिहदा पहलां आख्या सी कि ज़मीन का खलीफा बनाओ, बिल्कुल अपनी हुकूमत संभालने वाली गल है। फिर इस इंसान ने आके जो कुछ किया, ये लिए कुरान पाक चों ही पढ़ना, दूसरी जगह सूरा आराफ बहुत अहम मकाम है, कोई तालब इल्म इस तो गाफिल ना रहे, वरना यहूदी तो नसरानी तो बर्बाद कर, और हमेशा हो इस दुनिया तो नठन दियां राहां सोचूगा, दुनिया का इंतजाम करने वाला आऊगा। बट तेरा तो सारा इम्तिहान ही है कि इस दुनिया में चज ना चला के विखा, किधरे घर वसा, बीवी बच्चों का परचा दे, किधरे दुकान से बह हलाल तजारत करके विखा, किधरे हुकूमत की कुर्सी से बह इंसाफ करके विखा। और ये तुसीं वेखदे जे बे फरिश्ते भी रहे तो जन्नात रहे, खलीफा कोई नहीं है, किसी ने ज़मीन नहीं आबाद किया, ना इत्थे कोई शहर बनाए, ना कोई बंद बांधे, ना बाग लगाए, ये सारी मेहनत सिर्फ इंसान ने की, ये कोई नहीं होर कर सकिया। ये इंसान के जिम्मे लगाया कि ज़मीन जरा ना टुकड़ा तेनों देता, इस प्लाट में लैके ना आलीशान इमारत बना के। और मैं दरम्यान से होकर तुम्हारे सामने मुहावरा माबैन खुदा इंसान इसका हवाला दूँगा। क़याम मशरक चलावा इकबाल रहमतुल्लाह अलैह दी नज़म है कि रब दी और बंदे की गुफ्तगू हुई, रब ने कुछ खामियां कढ़ियां, जरूर है कि इंसान से खराबियां भी हैगी, अल्लाह ने उन्होंने जिक्र किया कि आ कम नहीं तू चंगे की, बनया ही ऐसा जिवें सादी रहमतुल्लाह अलैह फरमाउंदे आदमी ज़्यादा तुरफा माजून है। अल्लाह ने जो गुनिया ना एक अजीम माजून इंसान बनाई, कद फरिश्ता सरिश्ता वद हैवान, कुछ फरिश्तियां को लिया हिस्सा वो पाया, अद्धा फरिश्ता अद्धा जिन्ना को शैताना को लिया, वो भी जानवरों का हिस्सा। बहीमा बनना चाहे जानवर तो वेखते ही जिवें बम्मां के जरिए आबादियां तबाह कर दे, दरिंदा तो एक दिन फाड़दा ना, ये मस्जिदां वीरान, औरतों दी लाशां की बेहुरमती, बुढ़ियां नूं गोलियां मस्जिद मारदा, ये दरिंदा हो जा, तेरी दरिंदगी की भी हद कोई नहीं। कि फरिश्ता बनना चाहे तो फरिश्तियां तो अगे निकल जाए, कद फरिश्ता सरिश्ता वध हैवान। और यही खतरा फरिश्तियां ने आख्या सी, मैं बनाउण लगा है तो जमीन में फसाद ना भर दूगा। अल्लाह ने बिल्कुल नहीं आख्या कि गल नहीं होनी, गल उन्होंने भी सच्ची सी। जिहड़ा फेल मुख्तार है, जिन्होंने पावर मिल रही है, भी मर्जी हो तो इंसाफ करे, मर्जी हो तो रिश्वतां खा के जुल्म करी जाए, बेगुनाह नूं फांसी चढ़ा दे, भावें बेगुनाह जिहड़े उन्होंने समझो जो मर्जी मुजरमां नूं रहा कर दे, इख्तियार तो है सी, डरे कि फसाद करूगा। अल्लाह ने नहीं आख्या कि नहीं फसाद करूगा, सिर्फ ये जवाब दिता भी अद्धी गल का तुहानूं इल्म है, तुसीं उधर गए, अद्धी का नहीं पता। मैं दूजे भी होणगे जिहड़े वो भी कर सकेंगे मन मर्जी, मगर एक खूबसूरत और बंद कमरियां दावत दूगी, आखेंगे माज़ अल्लाह तौबा तौबा तौबा, कीड़ी कर तू कर रही है, ये कभी नहीं हो सकता। इस तो उन्होंने वाल नहीं ना तुसीं नज़र मारी, नब्बे वो नहीं बस माए हाला इनकुम सादिकीन। अल्लाह ने नेक कट के विखाए, ना हांडियां सी ना कूंडियां सी, ना नहीं सी जिन्हें नेक जमने सी, नबी वली सिद्दीक शहीद अल्लाह ने कट लै। आख्या इन्हां दे नां दसो जे सच्चे जी, जे फसादी है तो आ कौन है? हार मन गया कि बाकी अल्लाह तू ही जो जानना, असी नहीं जानते। अल्लाह ने आख्या बुरे मैनू पता जमने आ, मगर हज़ार चो एक भी जम पिया ना इदां दा तो फरिश्तियां तो अगे लंघ जाना, इख्तियार के बावजूद नेकी करने वाला। तो अल्लाह ताला सूरा आराफ भी यही गलां दे कि आदम अलैहिस्सलाम ने और हव्वा अलैहिस्सलाम ने जदों दुआ की कि अल्लाह भुल गया माफ़ कर, उत्थे भी अल्लाह पाक ने यही बात फरमाई है। अगे फिर काल बे तू बाद बाद न दो, पहला वो बख्शे की दुआ का जिक्र हो चुका, जेड़े कलमे दसे जी। इस तरह ही सूरा ताहा तो जिहड़ा मैं पढ़िया, ये भी अल्लाह पाक फरमाउंदा वा सादम रब्बहू फगवा, रब का हुक्म जिहड़ा सी उहदे खिलाफ किया आदम अलैहिस्सलाम ने, ते जिहड़ी नीयत ना उन्हें फल खादा ना, मेरी यह मुराद पूरी होगी, मैं हमेशा जिंदा रहूं फरिश्ता, उसमें नाकाम रहा। गवाह का मना गुमराह होना नहीं, ये सिर्फ अपनी ख्वाबा उम्मीद पूरी ना आई, बजाए वो शायद हासिल होंगे, उल्टा हुक्म है जन्नत चो निकलो। तो बनया कि फिर सुम्मजतबा रब्बू फताब अलैहि वहदा,
دونوں نے پھر توبہ کر لی تے اللہ تعالیٰ نے انہوں کی توبہ قبول کی تے نری توبہ نہیں قبول کی فائی تباہ کیوں لیا اگے نرا آدم سی ہوں نبی ہویا وحدار اللہ نے شریعت بھی سکھاتی قال اہبطا من آدم آکھیا ہوں چلے جو ہوں اصلہ دینا سی نا دیتا دین دیتی ہے شریعت دیتی دشمنی پہچان لیا چلے جاؤ اے میں اشارے کرتے آراف طٰہٰ بقرہ تینوں چو پڑھ لینا بے زمین تے اترنا توبہ تو بعد ہوا اور امیر المومنین علی رضی اللہ نے اپنے خطبے وچ کیا بے ظالموں کس تو آکھیا سی کہ آدم مجرم ہو کے زمین سے اتریا اے داغ اتھے ہی تر گیا اور پاک ہو کے زمین تے آئے بالکل اللہ دے نبی مقرر ہو کے آئے اپنی اولاد دے رہبر بن کے آئے اللہ تعالیٰ نے فرمایا دین آؤندا رہو گا یہ پیروی کرے تو آدم علیہ السلام دا زمین تے آنا ایسا ہویا جی وہ میں محاورہ لگا سی پن خامیاں بھی دسیاں کیتا وہ بھی اسی برے چند بھی چڑھایا مگر نیکی بڑی اللہ تعالیٰ فرماؤں ہے جہاں راز یک آب و گلا فریدم تو ایران و تاتا رو زنگ آفریدی میں پانی اور مٹی چو ایک جہان بنایا سی سارے اور آدھے آدمی کوئی نسل سی تو یہ چو ایرانی بنا لے تاتاری بنا لے حبشی بنا لے ٹکڑے کر لے فساد زمین پایا واقعی اور آدھے آدم کا نیشنلزم بہت بڑا فطرہ ایک کوئی گل ہے دریا سندھ تو پار ہو گیا تو وہ محبت ہے وہ سندھی ہے ادھر کوئی جم پیا بیچارہ کوئی قصور ہے وہ پنجاب جمیا انہیں آپ درخواست کی تھی کوئی عقل کرو کوئی عقل اور کوئی دنیا کا فلسفہ یہ حق بجانب ٹھہراؤں بیس کتنے جم پا جو تا اپنا پاویں بے ایمان اور ٹھگ گیا تو دوجے علاقے جم پا تا دشمن یہ ایسی تھوٹ ہے شیطانی جنہیں نسلوں مروا دیتا قوما تے چڑھائی کر رہی بنے جی اسی ہندوستانی ہیں تے پاکستان نہیں آخیا میں تمہوں سارا مٹی اور پانی چو بنایا تسی اگے ایرانی تاتاری اور حبشی بن گئے ہاں میں اس طرح ذخا کا فریدم پولاد ناب میں خالص فولاد جڑا سی مٹی چ بنایا مگر تسی کی کیتا تسی وہ چوں تیرو شمشیرو تیرو تفنگ آفری وہ نیزے بنا رہے تلواراں بنا رہی ہلاک کرن دے ہتھیار بنائے اس لوہے تو چج دا کام نہیں لیا بربادیاں ملکاں دیا ہاں یہ سارا کام ہے تیرا تبرا برائے نہال آفریدی کلاڑے بنا رہا جہاں چمن دے جڑے پودے انہوں تو کٹنا شروع کرتا اجاڑاں پاتیاں باغ اجاڑ دیتے تبرا بجائے برائے نہال آفریدی اور باغ دے پودے واسطے کلاڑے تیر کو کفسرا برائے تائرے نغمہ درا اور تو جڑا پرندہ سی گیت گاؤں ادھر پنجرے بنا لے یہ تو غلطیاں مگر انسان دی واری یہ سمجھاؤنا یہی چاہتا جو قرآن سے میں دس رہا کہ انسان اپنے آپ کو پہچانے اللہ تو تھلے ہی ہے اور کوئی نہیں باقی سارا جانے تو پیچھے ہی ہے یہ جو کچھ لے کے آیا کسی جی نہیں اتنے پھر بناؤں دے اللہ ہوں میری ہی سن لا یہ خامیاں تو ضرور ہے باقی برے کام بھی سڑ چو لوگوں نے کیتے تو شابہ فریدی چراغ آفریدم تو رات ہی بنائی سی نا کوپا نیری میں وہ کمک میں ویخ لو بجلی دے ان کے میں جلن رہا انسان دی من ہے رب دی دیتی عقل مگر خلیفہ اللہ نے آکھا زمین سنوار کے بکھاؤنی ہوں فرمایا تو رات بنائی میں چراغ پیدا کرتی صفا فریدی یاغ آفریدم تو نیری مٹی بنائی سی میں مٹی چڑھا کے چکرتے وہ چمک دے اور روشن جڑے سی نا پیالے بنا دیتے جنہوں نے ویخ کے پیالے میں دکانیں لوگ پھل بوٹیاں تے خوش ہوندے یار مارنے تے کمال کر دیتی برتن بناؤ لگے ہاں اس تو بھی اینا کیتا اگے میں اس کام نو مکمل کیتا تو کوہسارو بیابانو کوہسارو راگ آفریدی جنگل بناتے پہاڑ بناتے چراگاہاں بناتی ہیں ہاں خیابانو گلزارو باغ آفریدم میں اتھے پودے لا کے کمپنی باغ بنے سڑکاں بنیاں فوارے چل رہے وہی پودے ایسی رونق بنائی وہی اجاڑاں جڑیاں باغ بن گئیاں گلستاں بن گئیاں اس تو میرے کارنامے بھی ماننا جے کچھ خامیاں ہیں تے کیتا بھی بہت کچھ ہے منانم کیا سنگ آئی نہ سازم میں وہ تیرا نائب ہے جنہیں پتھر نو رگڑیا اور وہ شیشے تیار کر دی شیشہ تیار ہو گیا منا زہر نوشینہ سازم اور میں وہ ہاں جنہیں زہر چوئی نوشینہ تیار کرتا ایسا زہر چوئی سمجھ پائزن ڈاکٹر نے صندوقیاں بند کی جو پائزن چوئی علاج تیار ہو گیا انسان بڑا کمال ہے انسان کا اس تو ایک کٹیا شہ نہیں اور اسے تو اللہ تعالیٰ دے دین چ رہبانیت دی گنجائش نہیں اے پھر کے مسلمان دوڑ دے فلانا ولی بڑا چنگا سی اور 12 سال کھوج لٹکیا رہا فلانے نے شادی نہیں کی عقل دے ہوں دین دے بالکل خلاف کر اللہ نے زمین تر دیتی سی بھی اجاڑ ہو جائے
ਇਹ ਵੀਰਾਨ ਹੁੰਦੀ ਰਹਿ। ਖਲੀਫਾ ਹੋ ਕੇ ਜ਼ਮੀਨ ਦੀ ਆਬਾਦੀ ਦਾ ਕੰਮ ਕਰਨ ਦੀ ਬਜਾਏ ਤੁਸੀਂ ਜੰਗਲਾਂ ਰੋਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਦੌੜ ਗਏ। ਇਹਨੂੰ ਫਕਰ ਔਰ ਦਰਵੇਸ਼ੀ ਕਿਹਾ, ਕਤਨ ਗਲਤ ਹੈ। ਔਰ ਇਹ ਨਮੂਨਾ ਰਸੂਆ ਅਗਰ ਹੁੰਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਇਹਨੂੰ ਅਪਣਾਉਂਦੇ। ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਬੀਵੀਆਂ ਕੀਤੀਆਂ, ਬੱਚੇ ਕੀਤੇ, ਆਪਣੀਆਂ ਬੱਚੀਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ, ਯਾਰਾਂ ਦੋਸਤਾਂ 'ਚ ਰਹਿ, ਅਦਾਲਤਾਂ ਕੀਤੀਆਂ। ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਸ਼ਖਸ ਰਸੂਲ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਨਜ਼ਰਾਂ ਤੋਲੇ ਕਰ ਦੂਗਾ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਲੋਕਾਂ ਦੇ ਮਸਲੇ ਇਸ ਤੋਂ ਹੀ ਆ ਵੀ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰ ਫਲਾਨਾ ਬਜ਼ੁਰਗਾ ਕਰਾ, ਫਲਾਨਾ ਬਜ਼ੁਰਗ ਉਸ ਵਕਤ ਕਦੋਂ ਦਾ ਬਣਿਆ, ਉੱਥੇ ਦੀਨ ਕਦੋਂ ਉਤਰਿਆ ਔਰ ਜਿਬਰੀਲ ਉੱਤੇ ਕਦੋਂ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ, ਕਿਉਂ ਤੂੰ ਇਹ ਹਵਾਲਾ ਦੇਣਾ। ਉਸ ਹਸਤੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਚੁਣਿਆ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਹੈ, ਜਿੱਤੇ ਕਿਤਾਬ ਉਤਰੀ, ਜਿਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਅੱਲਾਹ ਕਰਦਾ ਸੀ। ਉਹ ਖਾਮੀ ਔਰ ਗਲਤੀ ਤੋਂ ਪਾਕ ਸੀ। ਦੂਜੇ ਬੜੇ ਬੜੇ ਗਲਤੀਆਂ ਖਾਂਦੇ, ਬੜਿਆਂ ਕੋ ਗਲਤੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਔਰ ਇਹ ਮੌਲਾਨਾ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਖਾਨ ਰਹਿਮਤੁல்லாਹ ਅਲੈਹ ਨੇ ਇੱਕ ਰਿਸਾਲਾ ਦਾ ਤਜ਼ਕੀਆ ਲਿਖਿਆ, ਜਦੋਂ ख्वाजा हसन निज़ामी मरहूम ने दिल्ली फितना खड़ा करता कि सजदा ताज़ीमी जायज़ है। और ये बड़े बड़े औलिया के हवाले दिते कि ख्वाजा फरीदुद्दीन गन शक्कर रहमतुल्लाह अलैह दे हालात पढ़ो, ख्वाजा निज़ामुद्दीन औलिया लोग आउंदे सजदा कर रहे और उन्हें बहसा की बेकाला हराम है। जो आदम नूं सजदा रहा तो यूसुफ अलैहिस्सलाम के भरावां नूं, ये सारियां चीज़ों के रब च मौला ने फिर लिखिया निचोड़ की गल, चीज़ां होर भी बड़ियां लिखियां। आखिरी उन्हें आख्या पर तुहानूं इन्ना भी नहीं पता भी सहाबा किराम तो लैके आ फिक्रा एक इमाम और आलम नहीं, जब कोई ऐसी गल नहीं निकली जिते अज कोई अमल करूगी सीधा दोज़ख जाऊगा। मगर उन्होंने इस तो माफ़ी है, उन्होंने गलती लगी। हुण नहीं कोई अमल कर सकता, सिर्फ रसूल मासूम है, इसमत खासा अंबिया है। इस तो नबी तो इलावा किहदा हवाला तुसीं देंदे जे उन्हें किया भी है तो एक गलती है जिते उन्होंने माफ़ी मंगांगे भी उन्होंने को क्यों गलती हुई है, दीन नहीं बन सकता। ਇਹ सोने के अरफां नाल लिख लो गल, सारे मसले हल हो जाए। जदों दीन की गल आवे एक ही क्राइटेरियन है, एक मैयार है कि रसूला का हवाला दो। अल्लाह के रसूल अलैहिस्सलाम इस बारे की किया, और इधर उधर ना हटो वरना टेढ़ा हो जाऊगा दीन, बिल्कुल काज हो जाना और सारी इमारत गलत होकर रह जानी। आदम अलैहिस्सलाम और हव्वा अलैहिस्सलाम दा अल्लाह फरमाउंदा कि बिल्कुल तौबा की, अल्लाह ने तौबा कबूल की, जमीन ते उतरे नाल अल्लाह ताला ने कहा तब हुण तुसीं वेख लिया दुश्मन है डाडा, चालाक बड़ा है, कसमां खा लैंदा, ऐसे तरीके इहदे कोल भी तुहानूं भी वरगला रहे ने, पैरां तो कर दिता दल्लाहुमा बेगुरूर, धोखे नाल तुहानूं थले देख लिया ने, तुसीं फिसल गए। हुण इहदा मुकाबला तना नहीं होना, फइम्मा यातयन्नकुम मिन्नी हुदन, मेरी तरफों हिदायत आउंदी रहूगी। मैं भी नहीं जिवें आरिया लोगों के बताया अपनी चार रिश्तियां ते वेद उतरे मुड़ के वही बंद है, फिर नहीं कोई कलाम उतरिया, गलत बात है। अल्लाह फरमाउंदा है आदम भुल जाता है, उसे भी चेता भुल गया सी। याद दिलाउण लई लगातार नबी आने चाहिए, कोई दौर खाली नहीं होना चाहिए जदों नबी या उहदा नायब ना, वरना भुल जानी गल। उन्होंने नहीं सी याद मैं कराई तो भुल गया। हिदायत आउंदी रहू और नबी के जरिए आवे। हुण कई लोग ना मुराद ही आंदे साडे जिहड़े बिगड़े है कादियानी, नहीं हर जमाने नबी होना चाहिए। पर 1400 साल लंघ गया, जो उदों एक नबी की गल बाकी तो चली आई तो खैर रही है, तो क़यामत तक भी जे अल्लाह उन्होंने बचाई रखे तो फिर कि 1300-1400 साल तुसीं मनदे कोई नबी नहीं, रसूला का दीन ही है। नवें की तो लोड़ पैंदी जो पिछली गवाच जाए, फिर जरूर याद जानी होनी चाहिए, वरना अगर अल्लाह ने इंतजाम करता ना हुण इस किताब तब्दीली है ना ये दुनिया तो मिटूगी, और ये उम्मत भी जी पूरी की पूरी काफर नहीं होगी। क़यामत तक ईसा अलैहिस्सलाम के उतरन तक एक ना एक गिरोह जरूर रहूगा जिहड़ा हक दा अलंबरदार रहूगा, झंडा चुकी रखूगा, भावें वो थोड़े होण ते भावें बहुते। इस तो इन्हों हादसा पेश नहीं आना जो पिछलियां उम्मतों को आया भी किताब भी गवा बैठे, सारे के सारे भी काफर हो गए। इदा नहीं होने, कुछ ना कुछ जरूर हक च रहने। नवे नबी की लौड़ नहीं, हुण नबी की गल मिट जाती तो नवे की लौड़ पैंदी। सूरज चढ़िया क़यामत तक चढ़िया तो हिदायत आउंदी रहूगी। फमन इत्तबा हुदाया फला ज़िल्लो वला यशका, ते जेड़े मेरी उस हिदायत के पिछे चलणगे ना गुमराह होणगे ना वो कमबख्त साबित होणगे। कुरान पाक फालतू कोई शह नहीं, फला ज़िल्लो वला यशका, ऐस दुनिया ते पटकणगे नहीं। इस दुनिया खुदा की किताब सामने जे उन्होंने रोशनी का मीनार बनाओगे, मशल बना के हथ फड़ी रखणगे, पटकणगे कदी नहीं। गुमराह ही होणगे जिहड़े अल्लाह की किताब नूं छड्ड देणगे, दुनिया गुमराही तो बचे रहणगे, सीधे रस्ते ते चलाउंदी रहूगी अल्लाह की किताब, ते अगे जाके नतीजा की होगा वला यशका, वो कदी भी बदनसीब नहीं साबित होगा। मुरादां पूरियां हो जाणगियां, झोलियां भर जाणगियां, उहदियां नहाल हो जाऊगा कि इस किताब के अमल के नतीजे हर किस्म की बरकतां नसीब हुई। वमन अअरज़ अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़नकन वनहशुरहू यौमल क़यामत आमा, ते जिन्हां ने फेरिया इस तो मुँह, मेरे कलाम दी कंड, दुनिया भी जीना हराम हो जाऊगा, बेइत्मीनानी और बेसकूनी की जिंदगी गुजारेंगे, और क़यामत दिन भी असीं उन्होंने अन्ना उठावांगे। यह दुनिया के अंदर भी कोई ना आखे भी फलाने कोई ना मारो दौलत ज्यादा तो बड़े खुशहाल है,
نہیں اسرائی صاحب رحمۃ اللہ علیہ ٹھیک ہے کیا بھی وہ جانتے بھی انہوں نے دل کی اگ لگی ہے یا ایمان والا پہچانتا بھی وہ کنی بےچینی ہے اور انہوں نے اپنے عقل مند بھی دوائی دے جنہوں کی ترقی نو ویکھ کے ساڈیاں اکھاں چکا چاہیے نا وہ یورپ بڑی ترقی انہوں کے جڑے دانش انہوں نے پڑھوا دے بالکل تباہی اور ہلاکت کے گڑے چ اور ہونے دے برباد ہونے کی کسر کوئی نہیں. یہ برائی دے آخری پوائنٹ نو چھو رہا ہے ہونے کی قسمت بربادی ہے کوئی سکون نہیں ماں باپ اور اولاد کوئی محبت نہیں خاوند بیویاں دے روزانہ طلاق دی شرح ایک ایک عدالت کئی سو طلاق ہو رہی ہے کچا تند بنیا بس ادھروں کیتی ہے ادھر ٹوٹ گیا کوئی سکون نہیں. اللہ پاک فرماتا جڑے میرے کلام تو منہ موڑن گے دنیا چ رہنا بھی انہوں کا تلخ ہو جائے گا تنگ زندگی گزارن گے اور دن قیامت دے جدوں اسی اٹھاواں گے اندھے ہوں نظر نہیں آؤ گی. قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا اس ویلے کہنے ویسے تو دنیا بڑے سجاکھے ہوندے سی سانوں کیوں نہ اٹھایا. اللہ نے آخیا جدوں اکھاں ورتیاں ہی نہیں دنیا تسی جس شے لئی ملیاں سی وہ نہیں کام کیتا تسی زمین آسمان دی پیمائش کیتی ستاریاں دے فاصلے ماپے چنداں دے چڑھے مگر سب تو روشن گل نظر نہ آئی اللہ نہ دسیا تھا اللہ دے دین دا پتہ نہ لگا اللہ دے رسولاں دا پتہ نہ لگا. اس پاروں قال کذالک اتتک آیاتنا فنسیتہا ہن تینوں اکھاں کادیاں دئیے اگے جی ملیاں سی ورتیاں کچھ فائدہ نہیں اٹھایا ہر شے نوں ویکھیا توں جڑا شاہ رگ تو نیڑے سے وہ نہیں نظر آیا. حالانکہ کڈی واضح اور صاف بات ہے جڑی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے عباسی خلیفے دے دربار کہی کہ وہ خلیفے دے دربار دہڑیا آ گیا کوئی خدا نہیں بڑا اپنا عالم امام صاحب نوں پیغام بھیجیا. امام صاحب دا مکان دریائے دجلہ تو دوسری طرف سی شاہی محل دوجے پاسے امام صاحب جان کے دیر کر کے بڑی حکمت اور دانائی تو کام لیا. جدو پہنچے تو دہڑیا کہنے لگا خلیفہ تہاڈے امام نے بڑا پریشان کیا کنی دیر بعد آیا. امام نے کہا یار کی دساں تینوں پتہ میرا مکان دریاؤں پار میں جدو آیا نہ کوئی پول سی نہ کشتی سی نہ ملا سی میں حیران سی میں دریا کداں پار کراں تیرنا میں نہیں سی جانتا. میں پھر ویکھیا میرے وہدیاں وہدیاں ایک لکڑ دا ٹوٹا نکلیا وہ پھر آپے آرا وہ پھرن لگ پیا مناسب جڑے سی وہ پھٹے چر گئے وہ آپس جڑ گئے میکھاں کل لگ گئے بیڑی تیار ہو گئی چپو نکلائے وہ چلن لگ پئی میں وچ بہ گیا اے تماشا وہدیاں ذرا دیر ہو گئی. وہ کہنے لگا یہ بحث کر لی خلیفہ صاحب میں نے بولا ایڈا کذاب اور ایڈا جھوٹا بھئی کدی آپے ہی آرے چلے اور کشتیاں بنیاں فرمایا 4 فٹ دی کشتی نہیں تو مندا بھی اپنے آپ بن گئی تو زمین و آسمان تے سورج چاند اور سارا نظام باقاعدگی نہ چل رہا کروڑاں سال ہو گئے کدی بھی خلل نہیں پیا یہ اپنے آپ کام ہو گیا بحث تے مک گئی یا نہ مرادہ بیڑی 4 فٹ دی تو آنا بے خدا اس تو اللہ پاک نے دہڑیاں نہ کوئی گل نہیں کی مشرکاں نہ کیتی ہے بھی جڑے ایک نو من کے اگے ٹر پے انہوں نے سمجھایا ایک جے من لیا جے وہ خصم کام نہیں دیندا تو انہوں چھڈ دے. اگر کسی عورت دا خاوند جڑا وہ ایسا ہے بھی وہ قوت نہیں تو کھلا لیا چھڈ دے. ایسا اللہ من بیٹھے جڑا مشکلات نہیں حل کر سکتا یہو جہ رب نو منن دی لوڑ کہڑی ہے. میں خلا دی موٹی جی مثال دیتی بھی یہو جی رن یہو جہ خاوند نو چھٹی دے میں نہیں یہو جہ رب مننا چاہتا تے جے رب منے ہی وہ جا مانا ہی یہ کہ رب کہیں انہوں واہ العزیز الحکیم وہ کوئی گل مشکل نہ ہوئے اور جو چاہے کرے تو مناسب ہی کرے. اللہ تو کہیں یہ من کے ہوں کہڑی خامی لبھی ہو پر تر پیاں دنیا لبن مشرکاں نال گل کیتی انہاں دا دماغ دہڑیاں نہیں دہڑیاں نو انہاں ہی کیا فی اللہ شک فاطر السماوات والارض. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی طرح بے رب دے بارے جی خوش حق ہے یار جنہیں زمین آسمان بنائے زمین آسمان جی کھڑے ہو گئے یہ کوئی معمار نہیں کوئی کاریگر نہیں جنہیں بنایا یہ لیے انہیں کیا بے جی کوئی شک ہے جیتے بحث کی جائے یہ سوائے بلید اور گدے تو پیڑے گدے نال نہیں مثال دینی چاہیے گدے بیچارے دی توہین ہے گدے تو زیادہ کون اپنے اللہ نو مندا. اللہ نے جو بھی قانون بناتے ایڈا پابند ہے بے بھکھا مر جاؤ گا جنگل چھڑ دیو جڑیاں بوٹیاں رب نے انہیں حرام کیتیاں انہیں پھردا رہو گا ترو تازہ ہونی انہیں منہ نہیں مارنا جڑیاں وہ حلال ہے وہی انہیں کھانی. بلی نو اگر پنجرے بند کرتا ہوتا تو پھل رکھ دیتے بھوکھی مر جانا سک جانا انہیں نہیں کھانی تے گوشت دودھ رکھیا انہیں چھڑنا کوئی نہیں. انہوں نے ایک شریعت ہے جدے پابند ہے انہوں بیچارے اسی کیوں آکھیے انہوں تو پیڑے بر مدل ڈنگراں تو بھی گئے گزرے جنہوں نے اینی عقل بھی نہیں آتی. اے کنا ہوں سیٹ اپ کہ ایڈی آلا عمارت بنی جتھے چاہیے سی دروازے ہے جتھے لٹرینا چاہیے ہر شے اپنی جگہ سے ایڈی بنی بنائی عمارت میں آ کے ایک فلسفی کھڑا ہو جاتا اتنے دانشور بڑا منطقی کہ نہیں یہ آپ ہی پتھر اٹھتے آئے اور اتنے کھڑے ہو گئے جتھے جتھے لگنے سے جڑ گئے کوئی مستری نہیں کسی نے پران بھائی کون سمجھوں گا بھی ایک عقل کی گل کرے سارے آخنے یار جی دماغ ٹھیک ہے جتیاں مارو جی نہیں تو پاگل خانے بھیجو عمارتیں بن رہی ہیں کڈی بےہودہ گلے کر دے اللہ تو بغیر نہیں اللہ ہے
اللہ دے بارے شک نہیں تو فرمایا جنہاں عقل دے انہیاں نوں اکھاں ملیاں سی سب کچھ ویکھدے رہے مگر بناؤن والا نظر نہیں آیا۔ حالانکہ مولانا ابوالکلام آزاد رحمۃ اللہ نے اپنے خط جڑے غبارے خاطر لکھے ویلے ہوندے سی لکھتے رہندے سی بڑے علمی ادبی اچھے تو اللہ تعالیٰ دے بارے خط جڑی پھر لکھتے پایا نہ یوں کہ کرتے اس کی طرف اشارہ، ایداں نہیں جے لبا جے ہاتھ پاؤنا چاہیے بیا اللہ پھڑ لی، نہیں لبا، نہ نبیاں نوں لبا نہ فرشتیاں نوں لبا، حد ادراک تو ماورا، عقلوں سمجھوں پرے، ایداں نہیں قابو آنا، جڑا قابو آ گیا وہ تو اسی گھیر لیا کہ انہاں کہ لمحہ چوڑا بے بس وہ نہیں اللہ ہو سکی۔ پایا نہ یوں کہ کرتے اس کی طرف اشارہ، ایداں دے لبا کوئی نہیں بھی تمہیں آخیا دیتے کہہ جاؤ جی اللہ ہے نہیں، ورنہ جہاں میں ہم نے اس کو کہاں نہ پایا۔ اللہ ایک ذرے تو لے کے زمین آسمان دی ہر شے چمکا مار جائے، اور جنی سارے تو چھوٹی شے نا اونی پیچیدہ اور وہ باریک حکمت خرچ ہوئی ہے۔ جاؤ لیبارٹریاں جا کے ویکھو ایٹم جڑا اکھاں نال نظر بھی نہیں آਉਂدا کیویں جہان وہ وسن لیا، الیکٹران اور پروٹون اور نیوٹرون کیویں حرکت کر رہا، ریاضی انہوں سمجھن لی وہ تھیوری سمجھن سے عالماں دی عمراں خرچ ہو گئیں، بے کہ جزے لا یا تجزا جڑا اگے نہیں ٹکڑا ہوندا یار یہ کی جہان چھپیا، تے آسمان اور زمین وال جوں چلے جے چھوٹی تو لے کے اعلیٰ شے تک اللہ ہی اللہ نظر آਉਂدا۔ اس تو فرمایا تو ہن مینوں آنا میری اکھاں کو کھولیاں، دنیا بڑیاں تینوں یاد دہانیاں ہوئیاں تے بڑا کلام میرا اتریا تینوں چیتا کرایا بے تو ہور ہر شے نوں ماپدا پھردا تے انہاں دیاں تاثیراں لبدا، جہان والے نوں بھی تلاش کر تو دے نال دوستی بنا، تو نہیں منیا فنسیتا، تو میریاں انہاں ساریاں آیتاں نظر انداز کر، کان ہی نہیں تریا سنیا ہی کوئی نہیں، انا ہو کے بس کھیل تماشیاں چ لگیا غیر شراباں بدماشیاں وکذالک الیوم تنسیٰ۔ اللہ سزا کیسی تو میرے کلام نوں بھول گیا سی، آج تجھ کو بھی بلا دیا جائے گا۔ حالانکہ اللہ تعالیٰ بھولدا نہیں کہ جانوں بلا دینا ایک نظر انداز کر، تو آگے سڑدا رہیں گا دعاواں کردا رہیں گا، میں کن بھی نہیں ترنا کہ کون اتنے پیاد کون روندا، ظالمہ ایڈا تو غافل، میں زمین آسمان تیرے لیے کھڑے کر دیتے، بارشاں تیرے لیے برسن، پھول تیرے لیے کھڑائے، اور اللہ تعالیٰ نے اس طریقے نہ سانوں اپنی طرف بلایا۔ یہ بھی علامہ اقبال رحمۃ اللہ علیہ کی جگہ کیا بہت پیاری بات، ماز خدائے گم شدائم او بجستجو، اسی رب کولوں گواچ گیا چھڈ کے انہوں دور نکل گئے، جویں اپنے گواچے پتر نوں ماں باپ ڈھونڈدا وہ پیارا رب اس طرح ڈھونڈدا، حالانکہ غنی اور بے نیاز سڑن گے تو دا کی بگڑنا، مگر راضی نہیں ہوندا میرے بندے بھول گئے، ماز خدائے گم شدائم او بجستجو، ڈھونڈدا پھردا کی کردا پھر، گاہے ببرگے لالا نویست پیام خیش، اے روز جانتے کمپنی باغاں وہ سیر اس طرح کریا کرو، نرائے نہیں پھول ویکھ لیا وہ رنگ تے خوشبو، او یا کن پڑی ہے تینوں نک لایا ادھروں اکھاں لائیاں تے نال آکھیا کوئی یہ رنگ پاروں ہی سوچو گا کون ہے پینٹر، کوئی خوشبو پاروں سوچو گا، کن اتر دیاں شیشیاں ڈولیاں، گاہے ببرگے لالا نویست پیام خیش، کدی وہ پھل دی پتیاں تے سونے لکھ کے تینوں بھیجدا، وہ پتیاں کوئی نہیں وہ کھاتا تیرے نال، گاہے درون سینہ مرغاں بہاؤ، تو پھردا تے چڑیاں ٹوکدیاں تے کدھرے بلبلاں چہکدیاں، تو آنا جانور بول دے انہاں دے سینیاں خدا رو رہا، ہاؤ ہو کر رہا، تے میرے آ بندیا تو کدھر بھول گیا، تینوں آ نغمے بھی نہیں متوجہ کرتے، کیا موسیقی کون گاؤں ڈیا، کہنے سریلیاں آوازاں پڑیاں، مگر انسان خدا تو غافل ہو گیا۔ اللہ فرمایا تو میریاں نشانیاں تو منہ موڑی رکھیا، پیر پیر تے تیرے اپنے سر تو پیراں تک بھی لونچ نظر آਉਂدا سی، تے کہنے نہ کم کیتا، جا جا کے میڈیسن دے عالماں پوچھو، ہسپتال بنے کتاباں لکھ لے کے تھک، کوئی کناں دے ماہر ہے انہاں دیاں کتاباں نہیں مکنی، یہ پردیاں چ حیران ہے، یہ میل کیوں کوڑا ہوندا، یہ ہی مسئلے لبدے ہیں، اللہ نے کوڑا میل کیوں کن پیدا کیا، اکھاں تے پردیاں دا کوئی شمار نہیں، ایک ایک شعبے دے سپیشلسٹ بنے ہیں تے پتہ اجے بھی کچھ نہیں لگتا، سمندر چوں کچرا بھی نہیں، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَىٰ، اور نامرادہ تو میری کتاب نوں کن دیتی تھی، آج تو بھی بلا دیا جائے گا، نہیں کوئی بھی خیال کرنا، وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ وَلَمْ يُؤْمِن بِآيَاتِ رَبِّهِ، اے سزا سی انہاں لوگاں نوں دیاں گے جنہاں نے جتھے وہ چیزاں برتنیاں چاہیے، اکھاں سی کان سی دل سی، اے تین شیاں جڑیاں اصل نعمتاں، اے جسم جناب کھانا پینا موٹے دا یہ کوئی نہیں، اصل انسان دا دور جڑا ہے کہ فؤاد ہے سوچن دی طاقت، ویکھن سن دی طاقت، ویکھن دی، اللہ آندا ہے ذرائع جنہاں دے ذریعے حق نوں ٹونڈ، جنہاں ہور ہر شے نوں سنیا مگر دین سنن واسطے کن بند رکھے، ہر شے دا جائزہ لیا، بڑی بڑی ریسرچ کیتی، حق نوں ویکھن دی کدی نہیں اکھاں کھولیاں،
دل تو بھی ہور ہر شے نال معلوم کر لی کوشش کرتے رہے، مگر اللہ دے دین نو صحیح غلط ویکھن دی نہیں توفیق ہوئی۔ وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ، یہ جڑا اگ سٹاں گے اور بھول جاواں گے انہاں لوگوں نوں سزا ملے گی جنہاں نے اللہ تعالیٰ دی دتیاں طاقتاں نوں صحیح استعمال نہیں کیتا۔ وَلَمْ يُؤْمِنْ بِآيَاتِ رَبِّهِ، رب دیاں آیتاں آندیاں رہیاں، بھاویں وہ کتاب چ لکھیاں بھاویں زمین اسمان پھیلیاں، ہاں برگے درختان سبز در نظر ہوشیار، ہر ورگ کے دفتر معرفت گر گیا۔ سادی فرماؤں تو آنا ہرا پتہ نہیں ایک پوری کتاب ہی جدے تیرے رب دی معرفت لکھی، یہ پڑھ جا کے باٹنی دے پروفیسراں کو سن یہ سانس کس طرح لیندا تے کیویں دی زندگی ہے، تینوں پتہ لگے کہ تیری طرح زندہ ہے بھی پودا، یہ ساہ بھی لیندا ہے اور بالکل اسی طرح ہی نبض دی چلدی جویں اور باقاعدہ ہندو سائنسدان سی جنہیں بالکل اس طرح ہی آلہ ایجاد کر رہا جڑا یہ حرکت ہی دستا سی کہ نبض اس طرح چل رہی، یہ بالکل زندہ چیزاں، میرے تواڈی مردہ رب لی زندہ، وہ گل بھی سمجھدیاں تو حکم بھی مندیاں، مگر تو نہ منیا۔ ولا عذاب الآخرۃ اشد وابقیٰ، آخر ٹکڑا اتنے ختم ہوا کہ یاد رکھ تو یہ سمجھنا بھی دوزخ دا عذاب جڑا چلو معمولی جی گل ہے جیل چلے جائیں گے، ایسی گل نہیں، دوزخ دا عذاب اشد نہ وہ سخت شے ہی کوئی، سخت بھی ہے جب تو گاں تو نہیں سو سکتا، تے نہ مکن والی گل ہی ہے، یہ بھی تسلی ہوندی بھی چلو 8 سال جیل پک دیے نکلا ہے، نہیں وابقیٰ وہ سخت بھی بڑی ہونی ہے تو ہمیشہ بھی رہنی ہو، جان نہیں ہو چھٹنی اتنے، ہن ویلا بندہ بندا اور اپنے رب نوں پہچان لا، وہ گئے مل جا اور معانقہ کر لا، وہ دور کوئی نہیں، شاہ رگ تھی بوٹیا یار نیڑے، ڈھونڈن لوگ کیوں جنگلی جاندنے نہیں، کہڑے جنگلاں چوں لبدا پھراں تیرے اندر بول رہا، تیری اکھاں چ کام کر رہا، تیرے دل چوں آپ پمپ کر رہا، زمین آسمان دی ہر شے تے کام کر رہا، اس تو رب نوں لب اور وہ بندہ بن جا تے جڑے احکام نے اپنے نبیاں دے ذریعے اتارے، جڑا آدم علیہ السلام نے وعدہ کر رہا سی میں کلیاں نہیں چھڈوں گا تہاڈی ہدایت لئی انتظام کر رہا، وہ پورا وعدہ کردا رہا، کوئی علاقہ نہیں چھڈیا، کوئی قوم نہیں چھڈی، من قریۃ الا خلا فیہا نذیر، فرمایا کوئی ملک نہیں رہا جتھے میری طرفوں دسن والا نہیں آیا، من امۃ الا خلا فیہا نذیر، کوئی امت نہیں چھڈی جڑی دن قیامت دے آکھے سانوں نہیں، اے لوگ کئی پریشان ہوندے فلانے نبی کوئی نہیں ٹکریا، تانوں کی پتہ ٹکریا کہ نہیں ٹکریا، تسی آپے نہ فیصلے کرو، رب جاندا پہاڑاں والےاں تے کون نبی آیا تے جنگلاں والےاں کون آیا، اے انہوں پتہ، مگر انہیں اپنی طرفوں حجت پوری کر دی، رسلا مبشرین ومنذرین لئلا یکون للناس علی اللہ حجۃ بعد الرسل، میری طرفوں خوشخبری دین والے ڈراؤن والے رسول اینے آ چکے ہیں، بے دن قیامت دے ہن رب دے سامنے تہاڈا بہانہ کوئی نہیں چلنا، تسی گل کرن جوگے نہیں، ہن نہیں منو گے تے نتیجہ ہوئی کذالک الیوم تنسیٰ، آج تینوں بھی بھلاتا گیا، سردا رہی تے کولے ہوندا رہی، تیری داد فریاد ہن کسے نہیں سننی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ تمہارے سامنے عزیزاً شفیق بیٹھا، شفیق الرحمان صاحب کی بہن صاحبہ وفات پا گئی تھیں، دعائے مغفرت کی درخواست، اور کل ہی میرے ساتھی جو میرے لیے آؤندے نہیں آئے، اس پاروں میں دی خوش دامن کل فوت ہو گئی، ٹولن وال میرے نال ہی چک دے رانا صدیق صاحب، انہوں کا فون آیا میں بھی 2 جمعے حاضر نہیں ہو سکیا، اتنے اماں کو لاہور چلا گیا، ہن فوت ہو گئی۔ دنیا فانی، عجب سرائے ہے دنیا کہ جس میں شام و سحر کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے، کوئی اتر رہا گڈی چوں، کوئی چڑھ رہا جا رہا ہے، مگر عقل مند وہی لوگ ہیں جڑے بالکل اپنی گٹری تیار رکھ دے، آواز کوئی پتہ نہیں کدوں پہ۔ صدر مدرس سی دیوبند دے مولانا سید محمد انور شاہ کشمیری رحمۃ اللہ علیہ نے، انہوں نے اس علاقے کی زبان چاکھیا رنگالے چنریا رنگالے ریسیس، اے بچیاں دی شادی ہونی ہوندی نا، کئی پھر چیزاں وٹنے وغیرہ یا مردیاں جنہ رنگ انہوں دا خوبصورت ہو جائے، اپنے کپڑے رنگاؤندیاں، یہ ہی فرمایا مینوں تانوں رنگالے چنریا رنگالے ریسیس، کپڑے بھی رنگالا منہ بھی رنگلا، نہ جانے بلا لے پیا کس گھڑی، آواز کوئی پتہ نہیں کدوں آ جائے کہ چل بھائی حاضر ہو جا، نہ جانے بلا لے پیا کس گھڑی، ہاں جو کرنا ہے ہن وقت ہے، ورنہ جدوں وقت آ گیا جان دا پھر آکھیا ہن مہلت دے تے کچھ کریے نہیں، پھر وقت کوئی نہیں ملنا،
تو دعائے مغفرت بھی انشاءاللہ کرنی ہے، مگر آ سب جڑا مینوں تانوں اپنے دل 'چ بٹھاؤنا چاہیے تے اگلا جمعہ بھی پتہ نہیں ویکھنا کہے نوں نصیب ہوئے گا نا۔ یہ لمحیاں آساں جڑیاں انسان نوں شیطان دا دھوکھا ہے، زندگی بے اعتبار ہے۔ کیا بھروسہ ہے زندگانی کا، آدمی بلبلا ہے پانی کا، بلبلے نہ بھی گھٹ ہے۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وآلہ وصحبہ اجمعین۔ کتاباں جڑیاں جے پچھلی باری بھی آئیاں سی مگر کئی لوگوں نہیں مل سکیاں، کیونکہ کتاباں ہی ایسیاں سی بنا تو کہہ نہیں رہنا چاہیے خالی۔ گھر برباد کیوں ہوتا ہے، وہ ہم میں سے نہیں۔ رسول کریم علیہ السلام نے جس حدیث فرمایا کہ جڑا جڑا کام کر رہا وہ ساڑھے چوں نہیں، بہت وڈی وعید اور دھمکی ہے۔ ہر بندے نوں ویکھنا چاہیے وہ چونا چ کوئی حرکت تو نہیں، حضور ہی کہہ دیں بھی کالا تو متی پڑھا تو ساڑھے چوں ہی۔ گالی گلستان رسالت کے 2 پھول حضرت حسن اور حسین رضی اللہ عنہ تے یہ ساریاں کتاباں باہر تمہیں مل سکتی ہیں۔ جنہاں دوستوں اگے نہیں ملیاں یا نہیں لئیاں وہ یہ کتاباں ضرور حاصل کر لو، بالکل صحیح احادیث سے مجموعہ ہے، کوئی ضعیف اور کمزور شے نہیں اس میرے ساتھی نے درج کی۔ اللہ انہوں مزید توفیق دے تے تعاون کریا کرو۔ یہ کتاباں تہاڈا لے لینا جڑا دین دے چراغ دے اندر تیل پاؤن والی گل ہے، تہاڈے بچیاں لئی تحفہ اور تہاڈی عاقبت سنوارن واسطے انہاں بہت مواد ہے۔ اللہم صلی علی سیدنا و نبینا محمد وعلی آلہ وصحبہ بارک وسلم۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات۔ اللہم انصر الاسلام والمسلمین واخذل الکفرۃ والمشرکین۔ ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمین ونجنا برحمتک من القوم الکافرین۔ اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اللہم استر عوراتنا وآمن رواتنا۔ ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔